وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون ایک بک انگریز دی بنائی ہوئی ہے ایک بک انگریز دی بنائی ہوئی ہے ایک بک دا نام قرآن ہے ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوسری بک تو دور انسان ہے تے ایک بک وچ غیرت بک دا نہیں ایک بک وچ غیرت بک دا نہیں تے دوسری بک وچ مقصد انسان ہے یارا فیس بک نہیں ہوتے کم آنا جتے کم آنا قرآن ہے ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے جو پوری کائنات دا خالق و مالک و رازق ہے فعال لما یرید ہے انہ علی کل شیء قدیر ہے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام اعظم امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دے در یتیم حسن و حسین دے نانا جان فاطمہ دے بابا جان شیمہ دے ویر بدر منیر ساڈے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے
صاحبوں اور ساتھیوں، جس آیت کریمہ نو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، اس آیت دا تعلق سورۃ العنکبوت دے نال ہے اور 21واں سپارہ شروع ہو رہا ہے۔ پہلی آیت اللہ تعالیٰ اس مقام عظیم الشان دے اندر چار بڑیاں ہی وڈیاں گلاں کر رہے ہیں۔ پہلے اللہ تعالیٰ حکم دے رہے ہیں اپنے نبی نو، اے نبی اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ، تسی اے قرآن مجید دی تلاوت کرو۔ تو جدو آقا علیہ الصلاۃ والسلام نو حکم ہویا نا تلاوت دا، تے سانو بھی حکم ہویا تلاوت دا۔ کی مطلب؟ قرآن نو پڑھو، قرآن نو سکھو، قرآن نو سکھلاؤ۔ فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ، اسی توڑی طرف ایک کتاب وحی کیتی ہے، اینو پڑھو۔ نال اللہ فرماندے نے اقیم الصلاۃ، نماز نو قائم کرو۔ قرآن بھی پڑھنا ہے تے نماز بھی پڑھنی۔ اسی دیکھنا ہے ساڑھے معاشرے دے اندر کتنے کو لوگ نے جڑے اس حکم دی پابندی کر رہے نے، اس حکم نو من رہے نے۔ کئی تے ایسے لوگ بھی نے جنہاں نے قرآن نو کھولے انوی کئی مہینے گزر جاندے، قرآن نو ہاتھ ہی نہیں لگان دے۔ پھر آئے مولوی صاحب جی کوئی دسو جی اسی کرے رہی دا تے پریشان ہی رہی دا، گھر دے اندر پریشانیاں نے، اولاد آنکھیں نہیں لگ دی تے تی آنکھیں نہیں لگ دی، اسی کام اینج کرنے تے اینج ہو جاندہ ہے۔ ان دی کی وجہ؟ اسی قرآن تو بھی دور ہو گئے تے سونے نبی دے فرمان تو بھی دور ہو گئے۔ فرمایا اقیم الصلاۃ، نماز نو قائم کرو، نماز نو پڑھو۔ اگے نال اللہ فرماندے نے جیڑا بندہ نماز پڑھ دا ہے نا، نماز پڑھ دا ہے تے نماز کی کر دی؟ فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، اے نماز جڑی ہے نا، نماز بے حیائی تو، برے کماں تو، برائیاں تو، چگلی تو، غیبت تو، جوے تو، شراب تو، نشے تو، جوے تو، بریاں گلاں تو، بےہودہ گلاں تو بچان دی۔ عن الفحشاء والمنکر تے نال اللہ فرماندے نے والا ذکر اللہ اکبر، اے دنیا جہان دے لوگو جڑی نماز ہے نا، نماز یہ اللہ دا بہت وڈا ذکر جی، والا ذکر اللہ اکبر۔ اللہ فرماندے نے نماز سب نالو وڈا ذکر، نماز سب نالو وڈا ذکر، والا ذکر اللہ اکبر۔ میں نہیں کہہ رہا، قرآن کہہ رہا۔ پتہ کی چلیا کہ جیڑا بندہ نماز پڑھ دائے تے نماز کادے تو روک دیے؟ برے کماں تو روک دیے، فحاشی تو روک دیے، غلط فہمی تو روکتی ہے، برائیاں سے روکتی ہے نماز۔ اللہ کو لو دعا ہے کہ اللہ صحیح معنی دے اندر مینوں قرآن اور سونے نبی دے فرمان دے مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سنا کے سروں سارے واسطے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ فرماندے نے اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ
ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اللہ فرماندے نے اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں لوگوں، نماز نو قائم کرو، نماز نو پڑھو۔ اللہ فرماندے نے نماز بڑا ہی وڈا ذکر ہے، جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ اس بندے دے گناہاں نو معاف کر دیندے نے، اللہ اس بندے دے گناہاں نو معاف کر دیندے نے۔ تسی کہنا کتے لکھیا ہے؟ قرآن دے حدیث دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے محبوب پیغمبر صحابہ اکرام رضوان اللہ مجمعین دے اندر تشریف فرمانے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، آقا فرماندے نے ایک بندے دے گھر دے اگوں ایک نہر گزردی ہوئے تے اس نہر دے اندر بندہ 5 دفعہ نہائے غسل کرے، اپنا منہ دھوے، اپنا سر دھوے، اپنا جسم دھوے، کیا اوندے جسم تے کوئی میل کچیل رہ جائے دی یا نہیں؟ کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، اللہ دے رسول جی جیڑے بندے نے 5 وقت اس نہر دے اندر نہانا ہے، غسل کرنا ہے، اپنے چہرے نو دھونا ہے، اپنے جسم نو صاف کرنا ہے پانی دے نال، اون دے جسم تے میل کچیل نہیں روے دی، آقا فرماندے نے اے ہوئی مثال نمازی بندے دی، اے ہوئی مثال نمازی بندے دی ہے، جیڑا بندہ 5 وقت دی نماز ادا کردا ہے، اسی طرح اللہ اس بندے دے گناہاں نو صاف کر دیندا ہے، اس بندے نو گناہاں تو پاک کر دیندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے نماز کیسا عمل ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے نماز صرف ساڈے تے فرض نہیں ہوئی، پہلے نبی بھی نمازاں پڑھیا کردے سن، پہلے انبیاء کرام بھی نمازاں پڑھیا کردے سن، نماز پڑھ دے سن، اللہ دے نال ہم کلام ہویا کردے سن، اللہ دے نال گلاں کیتا کردے سی۔ تسی کہنا کتے لکھیا؟ سورۃ مریم اللہ دا قرآن ہے۔ حضرت مریم علیہ الصلوۃ والسلام جس وقت اللہ نے بیٹا دیتا ہے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام، عیسیٰ نبی ملے نے بغیر خام تو اللہ نے بیٹا عطا کیتا ہے۔ حضرت مریم علیہ الصلوۃ والسلام نو اس طرح بستی تو باہر گئیاں نے جدو پیدائش دا وقت آیا ہے تاکہ لوگ مینوں گلاں نہ کرن، اللہ دی طرف حکم ہو گیا مریم اس بستی تو باہر نکل جا۔ مریم باہر گئیاں نے بستی دے اندر، اللہ نے بیٹے دی بشارت دیتی ہے۔ جس وقت بیٹا ملیا ہے، بیٹا عیسیٰ علیہ السلام پیدا ہوئے نے، حضرت مریم واپس آ رہی نے بستی دی طرف، نال بڑیاں پریشان نے تے رنگ اڈے ہوئے نے، اللہ میں بستی دی طرف واپس جاواں دی، لوگ مینوں بڑیاں ہی گلاں کرن گے، لوگ کہندے مریم تیری شادی تے ہوئی نہیں، تیرا ویاہ تے ہویا نہیں، تیرا نکاح تے ہویا نہیں، اے بیٹا کتھوں لے آئی؟ مریم پریشان۔ اللہ جنوں چاہے بیٹے عطا کرے، جنوں چاہے بیٹیاں عطا کرے، تے جنوں چاہے بغیر نکاح تو ہی بیٹے عطا کر دے۔ اللہ نے بیٹا عطا کیتا حضرت مریم علیہ الصلوۃ والسلام نو، تے بیٹے دا نام کی ہے؟ عیسیٰ علیہ الصلوۃ والسلام۔
حضرت مریم آ رہی نے واپس آ رہی نے جدو بستی دے قریب آئیاں نے بڑیاں پریشان نے لوگ مینوں بڑیاں ہی گلاں کرن دے اللہ دا قرآن نے نقشہ کھچیا ہے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا لوگ کہندے نے ہارون دیے پینے اے کی کمل مارے آئی اے کی کیتا ای تیرا تے نکاح بھی نہیں ہویا تیری تے شادی بھی نہیں ہوئی تے اے پتر کتھوں لے آئیے اے پتر کتھوں لے آئیے اے گلاں کر رہے نے تے مریم علیہ السلام اللہ نے حکم دیتا ہے اے مریم انہاں دیاں گلاں تو پریشان نہیں ہونا اندا جواب تو نہیں دینا اندا جواب جڑا تیرے گود دے اندر اے دے گا گود دے اندر کون نے عیسیٰ علیہ السلام بچپنا عیسیٰ علیہ السلام دا حضرت مریم علیہ السلام پہنچیاں نے انہاں نے گلاں شروع کر دیتیاں نے مریم اے ہارون دیے پینے اے کی کیتا ہے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا جدو مریم نو انہاں نے گلاں کیتیاں نے تے مریم اشارہ کر دیاں نے بچے دی طرف جدو بچے دی طرف اشارہ کیتا ہے اے لوگ کہندے نے مریم عجیب گل کر دی پئی ہے عجیب گلاں کیتی جانی ہے مریم کہندی ہے اشارہ کر رہی ہے اے لوگ گلاں کر رہے نے کہندے مریم کدی بچے بھی بولے نے کدی بچیاں نے بھی گلاں کیتیاں نے تو اشارہ کر رہی ہے بچہ بولے گا مریم اشارہ کر دیاں نے ہاں ہاں بولنے رہی اشارہ کر رہی نے ہاں ہاں اے بچہ بولے دا اے بچہ خود نہیں بولے دا بچے نو رب بلائے گا کون بلائے گا رب بلائے گا سبحان اللہ جو دے اشارہ کیتا رب دے قرآن نے کتنا پیارا نقشہ کھچیا فرمایا فاشارت الیہ حضرت مریم علیہ السلام نے جس وقت اشارہ کیتا ہے عیسیٰ علیہ السلام دی طرف بچے دی طرف تے بچہ بولے ہے قال انی عبداللہ کی بولے ہے قال انی عبداللہ اے میری ماں نو گلا کرن والے ہو خاموش ہو جو میں تے اللہ دا بندہ ہاں میں تے اللہ دا بندہ ہاں قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ جڑے موضوع دی طرف میں تانوں لے آنا چاہنا حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے میں اللہ دا بندہ ہاں مینوں اللہ نے کتاب عطا کر دیتی ہے آتانی الکتاب وجعلنی نبیا تے اللہ نے مینوں نبی بنا دیتا ہے نال فرمایا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ نال اللہ نے اے وصیت کر دیتی ہے اے عیسیٰ پیغمبر اے عیسیٰ نبی اپنے امت دے لوگاں نو کہنا ہے وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ نماز بھی پڑھنی ہے تے زکوٰۃ بھی دینی پتہ کی چلیا حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے نبوت دیتی ہے تے نال کی کیا نماز پڑھنی کی کیا
نماز پڑھ نماز نا قرآن مجید دے اندر تقریباً 750 مرتبہ اللہ نے نماز کا حکم دیتا ہے. کنی مرتبہ؟ 750 مرتبہ. لیکن ساڈا کی حال ہے؟ اسی آنے جی اسی مسلمان اسی اہل اسی آل حدیث ہونے آل حدیث تے نماز دی واری آندی ہے موذن کہندا ہے اللہ اکبر اللہ اکبر. اے لوگو اللہ ساریاں تو وڈا جے. کی کہندا موذن؟ اللہ ساریاں تو وڈا جے. اے کہندا نہیں نہیں اے موذن غلط کہہ رہا ہے، میرا کاروبار سب تو وڈا ہے. موذن کہندا اللہ اکبر اللہ اکبر اللہ ساریاں تو وڈا ہے. اے کہندا نہیں نہیں میرا ذمہ دارا ساریاں تو وڈا ہے. موذن کہندا اللہ اکبر اللہ اکبر. اے کہندا نہیں نہیں میری گڈی ساریاں تو وڈی ہے، میرا کاروبار ختم ہو جائے دا، میری دکان دے اندر پروفٹ کٹ آ جائے دی، میری سیل کٹ ہو جائے دی. نہیں نہیں مسلمانہ وہ کیڑے کماں چ پہ گئے ہیں. اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. میں تے جنات انساناں نو پیدا کیتا ہے تے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے. کادے واسطے پیدا کیتا ہے؟ اپنی عبادت واسطے پیدا کیتا ہے. لیکن مسلمان کی کر رہا ہے؟ کہندا میں مسلمان ہاں تے نماز پڑھ دے ہی نہیں. حدیث کے اندر کی آندا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ. مسلمان بندے اور کافر دے درمیان فرق کرنے والی جیڑی چیز ہے او نماز ہے. وہ کی ہے؟ نماز ہے. اسی نماز دے قریب نہیں جا رہا ہے. ایک پڑھ لی 4 چھڑ دیتیاں، 2 پڑھ لیاں 3 چھڑ دیتیاں. صحابہ کرام رضوان اللہ کے مجمعین نو ایویں تے نشانہ مل گئیاں، ایویں نہیں مقام مل گئے. او صحابہ کرام تہجد دے وقت اٹھن والے او تے نفلی نماز نہیں چھڑ دے سن. اسی فرضی چکھ دے ہی نہیں. کئی ایسے لوگ نے کوئی تا جی صرف جمعہ ہی پڑھنا ہفتے بعد بس نماز نہیں پڑھنی. حالانکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسلمان بندے اور کافر دے درمیان فرق کرنے والی جیڑی چیز ہے وہ نماز ہے. پتہ ہی نہیں لگا مسلمان کیڑا تے کافر کیڑا ہے. ایتھے بس نہیں پیرانے پیر عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ جنہ دے نام تے 11ویں کھادی جا رہی. اس گلاں انہاں دی مانتے نہیں، اوے کہنے ہیں جی پیر صاحب دی 11ویں دینی. وہ فرماندے نے کہ جیڑا بے نماز ہے نا بے نماز، سنو پیر صاحب دی گل اصل مانتے نے اہل حدیث مانتے نے، ایویں کہتے پیران نہیں مانتے. یار پیران دی ایک گل لے لیا کھان پین والی بس وہ مان لئی، جڑی انہوں نے اصل گلاں دسیاں سی انہاں تے نیڑے نہیں جاندے. پیر صاحب نے کہا نماز نہیں چھڑنی، نہ خود چھڑ دے سن نہ اپنے مقتدیاں نو، نہ اپنے جڑے انہاں دے منن والے سی انہاں نو چھڈن دیندے سی. کہندے نماز پڑھو. غنیت الطالبین دے اندر پیرانے پیر عبد القادر جیلانی رحمہ اللہ تعالی لکھدے نے کہ جیڑا بے نماز ہے اوندا جنازہ ہی نہ پڑھیا جائے. ایتھے بس نہیں کہندے تو جنازہ ہی نہ پڑھو بے نماز آ. ایتھے ہی بس نہیں فرماندے نے جیڑا بے نماز مر جائے، جیڑا بے نماز مر جائے انہوں مسلمانہ دے قبرستان دے اندر دفن ہی نہ کرو. انہوں مسلمانہ دے قبرستان دے اندر دفن ہی نہ کرو. امام احمد رضا خان بریلوی رحمہ اللہ تعالی وہ کی فرماندے نے جن دے نام تے کہنے سی امام احمد رضا خان بریلوی رحمۃ اللہ سے بڑا ماننے ہیں جی. فرماندے نے جیڑا بے نماز ہے انہوں قید کر دیتا جاوے تے انہوں کھانا بھی نہ دیتا جاوے. جو دو تاکو توبہ نہ کر لوے انہوں چھڑے ہی نہ جاوے او اتھے ہی مر جاوے.
ਅਸੀਂ ਆਨੇ ਜੀ ਅਸੀਂ ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਇਮਾਮਾਂ ਦੇ ਵੀ ਨਹੀਂ ਮੰਨ ਰਹੇ। ਆਕਾ अलैहिस्सलातो वस्सलाम फरमाते ने नमाज जेड़ी है मेरी अखां दी ठंडक के, नमाज मेरी अखां दी ठंडक के। असी अजान होंदी है ते साडे सिर विच पानी पै जांदा है। ओए नमाज हो गई यार, हुण ते जोर दी पढ़ के आए, असर दी नमाज दा टाइम, असर दी जान। मौलवी साहब नूं होर कोई काम नहीं जी, जान पहले ही दे देंदे ने। मौलवी साहब बारे गल्लां करनी शुरू कर दे, आदि सलाह नहीं करते। करिए ना मुहासबा, असीं किन्ना को कुरान पढ़ने आ, किन्नियां को नमाज़ा पढ़ने आ। एक पढ़ते नहीं, एक मौलवी साहब दी गीबतां कर करके मौलवी साहब ने एक 5 वक्त नमाज पढ़ानी, वे ना मौलवी साहब लेट आए ने, है मौलवी साहब जी अज तुसीं लेट हो गए, आपदा पता ही कोई नहीं। जिहड़ा पहले पहुँच जाता ना उन्होंने गल्लां तो सिवा कोई काम ही नहीं होंदा, वो वेंदा भी अगले दिन नमाज। हालांकि नमाज इतने खुशू खुजू नाल पढ़नी चाहिए, बंदा अल्लाह नाल गल्लां कर रहा होंदा है, अल्लाह नाल मुलाकात कर रहा होंदा है। बंदा कहता अल्लाहु अकबर, जो दिलों बंदा कह अल्लाह, अल्लाह नू आवाज़ मार रहा, अल्लाह फरमांदे ने हाँ बंदिया की गल है, तू मैनू आवाज़ मारी। अल्लाह फरमांदे तू मैनू आवाज़ मारी की गल है, कहता अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ये सना पढ़ता है, उस बाद तारीफ करता है अल्लाह ताला दी। अल्लाह सारियां ही हमदां तेरियां ने, सारियां ही सनावां तेरियां ने। अल्लाह फरमांदे ने ठीक है मेरियां ने, तू की चाहना है यार। नमाज का तर्जमा बंदा गौर करके पढ़े नमाज, तो नमाज के अंदर हर चीज़ मिल जाती है, सानू किते जरूरत नहीं जान दी। घर के अंदर ही रात की तारीकी के अंदर मसला बिछा लो, नमाज पढ़ो, अल्लाह के नाल गल्लां करो। बंदा कल्ला होवे ना, अल्लाह के नाल गल्लां करदा पिया होवे, अल्लाह फरमांदे ने हाँ भी मेरे लाडलिया की चाहना है, कहता अल्लाहु अकबर, अल्लाह मैं तेनू पुकारिया है, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमान अर्रहीम। अल्लाह तू बड़ा मेहरबान है, बड़ा ही रहम करने वाला है। अल्लाह फरमाते ने हाँ मैं मेहरबान हाँ, रहम कर, तू की चाहना है। हाँ अर्रहमान अर्रहीम मालिक यौमिद्दीन, अल्लाह तू क़यामत दे दिन दा भी मालिक है। अल्लाह फरमाते ने हाँ हाँ मैं क़यामत दे दिन दा भी मालिक, तू की चाहना है, मेरे को मंगे तो सही, मंगन की है लैन की है। जो बंदा इस तरीके नाल नमाज पढ़दा ना, अल्लाह नाल गल्लां करदा, अल्लाह फरमांदे ने चाहना की, कहंदा इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। अल्लाह असी खास तेरी ही इबादत करने आ, तेरे कोलों ही मदद मंगने आ। जो अल्लाह नाल वादा कर लिया, अल्लाह तेरे कोलों ही असी मंगने आ, असी तेरी ही इबादत कर। फिर मसीतों बाहर निकलदा कहंदा या अली मदद, या गौस मदद। मैं दिल आज़ारी नहीं किसी की करना चाहता, सिर्फ समझाना चाहना यार नमाज अंदर तुसी अल्लाह नाल वादा करके आए हो, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। अल्लाह असी तेरी ही इबादत करने आ ते तेरे कोलों ही मंगने आ। अल्लाह नाल वादा करना ते बाद जाके दो रंगे करना है, बाद जाके धोखा करना है। अल्लाह उत्थे भी वेख रहे, अल्लाह इत्थे भी वेख रहे। यार नमाज का तर्जमा ही सीख लो, और सूरह फातिहा का तर्जमा ही सीख लो, तुहानू समझ आ जाती अल्लाह सानू कहंदे की ने, अल्लाह फरमांदे की ने। कुरान इतना प्यारा, इतनी लज्जत वाला, अगर बंदे ने कोशिश करके समझे तो सही। असीं उवें पढ़िया जी, ना पता है की कह रहा है कुरान सानू, ना ये पता हदीस सानू की कह रही, बस उत्तों लगाया मौलवी साहब के पीछे नमाज पढ़ी तो फिर उवें चल पई सजदा दिता लोगों दिखाने वास्ते। नमाज पढ़नी है तो किंदे वास्ते पढ़नी, अल्लाह वास्ते पढ़नी है। तो बंदा कहता इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। अल्लाह असी तेरी ही इबादत करने आ ते तेरे कोलों ही मदद मंगने आ। अल्लाह बात दे अंदर भी तेरे कोलों मदद मंगने आ, मस्जिद दे अंदर भी तेरे कोलों मदद मंगने आ। अल्लाह घर दे अंदर भी तेरे कोलों मदद मंगने आ, कारोबार दे अंदर भी तेरे कोल मदद मंगने आ। अल्लाह असी रात नूं भी तेरे कोल मदद मंगने आ, सुबह भी तेरे कोल मदद मंगने आ, जोर वक्त भी तेरे कोल मदद मंगने आ, असर वक्त भी तेरे कोल मदद मंगने आ, शाम टाइम भी तेरे कोल मदद मंगने आ, सफर अंदर भी अल्लाह तेरे कोल मदद मंगने आ, हज़र अंदर भी अल्लाह तेरे कोल मदद मंगने आ। अल्लाह तेरे तो इलावा असी किसे कोलों नहीं मंगदे, अल्लाह तेरे कोलों ही मंगने आ। अल्लाह फरमांदे ने की और मंगना चाहना है, कहंदा इहदिना सिरातल मुस्तकीम।
اللہ سانو سیدھا رستہ دکھا دے۔ جدو بندہ نماز دے اندر اللہ کو سیدھا رستہ منگے دا تے پھر کوشش کرے دا من جدہ واجدہ، جیڑا کوشش کردا وہ پا ہی لیندا ہے، جیڑا کوشش کردا ہے وہ پا ہی لیندا ہے۔ آیا کر عالم دین کول، آیا کر علماء اکرام کول سکھن واسطے، انہاں نو ٹکچراں کرن واسطے نہ آیا کر، انہاں نو تانا نشنی واسطے نہ آیا کر، انہاں دے اندر عیب ڈھونڈن واسطے نہ آیا کر۔ اوے حافظ قرآن نو تو جاندا ہی نہیں، خدا دی قسم میں تے پڑھیا ہے ایک عالم دین حافظ قرآن رات نو ستا ہوئے عام بندہ جیڑا ہے وہ پوری رات قیام کردا رہے، اوندا سونا تے ایندا پوری رات دا قیام کرنا ایندے حافظ دے سون دے برابر نہیں ہو سکدا۔ اتنی شان و عالم دین اللہ نے دیتی، اتنی عزت اللہ نے حافظ قرآن دیتی ہے، اتنی شان تے شوکت دیتی ہے علماء اکرام اللہ تعالیٰ نے، تجھے سمجھے ہی نہیں۔ اللہ اکبر، اللہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی نماز دیکھیے نا، آقا علیہ السلام دا صحابی ہے، انہاں دا نام ہے حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن دا وقت یہ کہندے نے میں دیکھا تا صحیح نا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم رات دی طریقے دے اندر کی کر دینے تے قیام کتنا کو لمبا کر دینے۔ آقا علیہ السلام دا قیام ویکھن واسطے حذیفہ بن یمان صحابے آقا علیہ السلام دے گھر دے اندر نے، میرے محبوب دا رشتہ دار حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ۔ بات مختصر کردہ جاواں، آقا علیہ السلام دے گھر لیٹے ہوئے نے، سونے محبوب پیغمبر نے وضو فرمایا ہے، مصلی تے کھڑے ہو گئے نے، آقا پڑھ رہے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم۔ انہیں سنیا ہے آقا علیہ السلام بلند آواز دے نال پڑھ رہے نے، انہیں وضو کیتا ہے تے نال آ کر کے کھڑا ہو جاندہ ہے، آقا علیہ السلام دے نال کھڑا ہو جاندہ ہے، بائیں طرف کھڑا ہو جاندہ ہے، کدھر بائیں طرف، یعنی کہ کھبی سائڈ تے کھڑا ہو جاندہ ہے۔ حدیث اندر آتا ہے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس طرح کان تو پکڑیا ہے، نماز اندر ہی کان تو پکڑیا ہے تے سجی سائڈ تے کر دیتا ہے۔ کیڑی سائڈ تے؟ سجی سائڈ تے۔ یہ تو کوئی پتہ چلیا ہے، یہ تو پتہ یہ چلیا ہے کہ دو بندے بھی امامت کرا سکتے ہیں، دو بندے نے تے جماعت کرا سکتے ہیں، تے امام کیڑی سائڈ تے کھڑا ہوئے دا؟ مثلا امام کیڑی سائڈ تے کھڑا ہوئے دا؟ وہ صحابی آیا تے کھبی سائڈ تے کھڑا ہو گیا، کیوں؟ آقا علیہ السلام سجی سائڈ تے ہوندے، میں کھبی سائڈ تے۔ آقا علیہ السلام کان تو پکڑیا اے پچھو دے نہیں نا، انہوں کھبی سائڈ یعنی کہ سجی سائڈ تے کر دیتا ہے۔ کی پتہ چلیا کہ امام جڑا ہے کھبی سائڈ تے کھڑا ہوئے دا، جڑا مقتدی ہوئے دا وہ سجی سائڈ تے کھڑا ہوئے دا۔ آقا علیہ السلام نماز پڑھ رہے ہیں، قیام کر رہے ہیں، محبوب پیغمبر نے سورہ بقرہ شروع کیتی ہے، ایسے صحابی دل دے اندر خیال کر رہے ہیں آقا علیہ السلام چاند رکوع پڑھن دے تے قیام دے اندر چلے جان دے۔ دیکھنا میرے محبوب دے رات دی نماز، اسی بھی نمازاں پڑھنے ہاں، اسی بھی راتاں گزارنے ہاں، اسی رات گزارنے ہاں فیس بک تے گزار دینے ہاں، اسی زور گزار دینے ہاں فیس بک تے گزار دینے ہاں، اسی اثر گزار دینے ہاں واٹس اپ تے گزار دینے ہاں، اسی نمازاں گزار رہے ہیں یوٹیوب تے گزار رہے ہیں، اسی نمازاں گزار رہے ہیں کالاں کر دیں گزار رہے ہیں، اسی نمازاں گزار رہے ہیں تے اپنے کاروبار دے اندر مصروف گزار رہے ہیں۔ اور میرے محبوب پیغمبر جنہ دی کوئی غلطی نہیں، کوئی گناہ نہیں، کوئی خطا نہیں، اے گناہ تے دور دی گل ہے، اللہ نے گناہ نو سونے محبوب دے قریب نہیں آن دیتا۔ اے او محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جنہ دی کوئی غلطی نہیں، کوئی گناہ نہیں، رات نو تہجد دی نماز پڑھ رہے نے، محبوب پیغمبر پڑھ رہے نے، صحابی رسول نال نے، آقا علیہ السلام نے پہلا سپارہ مکمل کیتا ہے۔ اے صحابی کہندے نے میں دل دے اندر خیال کیتا آقا علیہ السلام ایک سپارہ مکمل کرن دے رکوع دے اندر چلے جان دے، محبوب پیغمبر نے دوسرا سپارہ شروع کر دیتا ہے۔ اے کہندا میں دل دے اندر خیال کر رہا آقا علیہ السلام دو سپارے مکمل کرن دے رکوع دے اندر چلے جان دے۔ ایک رکعت آقا علیہ السلام دی
اسی نماز پڑھنے نا تھوڑی جی لمبی ہو جائے، مولوی صاحب جی نماز چھوٹی پڑھایا کرو، مولوی صاحب جی نماز بڑی لمبی پڑھاتے جی، فلاں بندہ ہے تسی لمبی نماز پڑھا تو آندا نہیں دا، وہ اپنے ایمان دی فکر کرے، وہ دیکھے میرے ایمان دے اندر کمزوری ہے، میں قرآن نہیں سن سکتا یار۔ اللہ دے در تے آمنا، نماز پڑھنی ہے، اللہ نال گلاں کرنی ہے یار، ساری زندگی کاروبار کرنا، بچنا ہے تے قرآن تے حدیث بچنا ہے، خدا دی قسم اور کچھ نہیں بچنا ہے، قرآن تے حدیث بچنا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نماز پڑھ رہے ہیں، صحابی نال پڑھ رہے ہیں، دل دے اندر خیال کر رہے ہیں، محبوب پیغمبر نے 2 سپارے مکمل کیتے، تیسرا سپارہ شروع کیتا ہے، فرماندے نے میں دل دے اندر خیال کیتا محبوب پیغمبر سورۃ بقرہ مکمل کرن دے تے رکوع دے اندر چلے جاندے، نہیں آقا علیہ الصلوۃ والسلام نے سورہ بقرہ مکمل کیتی ہے، سورۃ آل عمران شروع کر دی تھی۔ صحابی کہندے نے یار میں خیال کیتا توجہ یعنی کہ میں نا غور کر رہا محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم 3 سپارے مکمل کرن دے رکوع دے اندر چلے جاندے، اور جنہاں نے نماز اندر خشوع و خضوع ہوئے، لذت ہوئے نا، پھر نمازاں دا پتہ نہیں لگتا کتنی لمبی نماز ہوگی۔ او واہ واہ لذت ہے رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، او پیارے رب دے اگے رونے دی، واہ واہ صدقے اس روانے نو، او چھڈ منجی نہ نیند بڑیاں وڈیاں ہی راتاں، رات نو کھڑا ہو جایا کر، اس اللہ نو منانا جن اللہ نے تینوں خوبصورت انسان بنایا ہے، اس اللہ نو منانا او جن نے تینوں پیدا کیتا ہے، خوبصورت ہاتھ عطا کر دیتے نے، اس اللہ نو منانا او جن نے تینوں دین جیسی دولت عطا کر دیتی ہے، وہ بھی لوگ نے جنہاں نو دین دی دولت نہیں ملی، وہ بھی لوگ نے جنہاں نے قربانیاں دیتیاں نے اسلام دی خاطر، جنہاں نے قربانیاں دیتیاں نے دین دی خاطر۔ او میرے محبوب پیغمبر دے صحابہ حضرت خبیب نو دیکھ لینا رضی اللہ تعالی، حضرت آسم نو دیکھ لینا، حضرت خبیب اس طرح سولی تے لٹکایا ہویا ہے، سولی تے لٹکے ہوئے نے، پھانسی دین لگے نے، وہ کہندے نے خبیب تیری آخری خواہش کی ہے، تیری آخری خواہش کی ہے، خبیب کہندے نے مینوں 2 رکعتاں نماز پڑھ لین دیو، مینوں 2 رکعتاں نماز پڑھ لین دیو۔ او میرے محبوب پیغمبر دے صحابہ آخری وقت بھی نماز دے نال محبت کرنے والے، اسی سانو دین ملیا بالکل آسان ملیا ہے، سانو دین ملیا ہے بالکل سوکھا ملیا ہے، اسی قرآن تو بھی دور ہو گئے، حدیث تو بھی دور ہو گئے، اسی نماز 5 وقت دی جڑی فرض ہے اسی نماز دے قریب نہیں آندے۔ او میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال صحابے کھڑے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے 5 سپارے 1 رکعت دے اندر پڑھے نے، 5 سپارے 1 رکعت دے اندر پڑھے نے، آقا علیہ الصلوۃ والسلام دی رکعت 1 رکعت دے اندر 5 سپارے، محبوب پیغمبر نے پھر رکوع کیتا ہے، صحابی نے پھر رکوع کیتا ہے، اسی نماز پڑھ لیے 10 منٹ دی، اسی کہنے اتنی لمبی نماز پڑھ لیے، نمازاں تے فخر کرنے ہاں پھر بھی گناہ کیتی جا رہے ہیں۔ او میرے محبوب پیغمبر دا کوئی گناہ نہیں، کوئی غلطی نہیں، آقا علیہ الصلوۃ والسلام نماز پڑھ رہے نے، رات نو اتنا لمبا قیام کر دینے، اللہ نو ترس آ جاندہ ہے، اللہ فرماندے نے او میرے سونے محبوب جی کیوں اتنا لمبا قیام کر دے ہو، کیوں اتنا روندے ہو، نہ اتنا نہ رویا کرو، اللہ نو ترس آ گیا۔ کتے لکھیا ہے اللہ دا قرآن ہے، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ سونے محبوب پیغمبر جی ادھی رات آرام کر لیا کرو، ادھی رات قیام کر لیا کرو، یا ادھی رات تو بھی کم قیام کر لیا کرو۔ میرے محبوب پیغمبر تے اللہ نو ترس آیا ہے، سونے محبوب پیغمبر اتنی لمبی نماز پڑھ دے، اللہ فرماندے نے سونیا محبوبہ ادھی رات آرام کر لیا کرو، ادھی رات قیام کر لیا کرو۔ اسی بھی ایسی نماز پڑھیے اللہ ساڈے تے خوش ہو جائے۔ اللہ کو دعا ہے کہ اللہ صحیح معنی دے اندر سانو قرآن حدیث سمجھن دی توفیق عطا فرمائے۔
اور سانو ساروں 5 وقت دا پکا سچا نمازی بنا دے، ساڈے اہل و عیال نو، ساڈے اولاداں نو، ساڈے بہناں بھائیاں نو، ساڈے ماں پیو، اللہ جتنا دے والدین زندہ نے اللہ سب نو 5 وقت دا پکا سچا نمازی بنائے، جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ جنت الفردوس اعلی مقام عطا فرمائے۔ اللہ کو دعا ہے کہ اللہ صحیح معنی دے اندر سانو قرآن حدیث دی سمجھ عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔